ابو حنیفہ رحمہ اللہ برا کے راضی چی او شرابی گاونڈی او چی شراب بے وسکل نو بیا بے لو بے او نغاری او تماشی گرمی کلی دہاری گاوند امام ابو حنیفہ سر وغاو پا علم کی مشغول دو خدای پا عبادت کی با مشغول پارت سنوے دیر پا تکلیف کے وقت رون چاں بادشاہی وقت ترفوٹو کو چفلان کی امام ابو حنیفہ رحمہ اللہ فریشانی اغلی کل متاثرہ کی داغی عبادت متاثرہ کی دا لوب نغاری سردی گئی بادشاہی وقت امرو کچھ دا گرفتار کر چاہتا تکلیف رس اگر گرفتار اگر نغاری تماشی بندشوی امام ابو حنیفہ رحمہ اللہ تفوسو کو چیدہ زمان گاون جسرن فقلار شوید چاوی حضرت اگر خبتی جرم کینی ولے دے فلخ بیابلخ بی امام ابو حنیفہ رحمہ اللہ لار بادشاہ تا دہغید شفارش دفار چی حضرت دا زمان گاون دے زش شفارش دفار اگر بیابلی جواب را لے گلے وے من خستانا وجنہ چکم دے دا جیل دا کرے ہو ابھی وید اللہ دا حبیب صلی اللہ علیہ وسلم ارشاد دے چنچا گاونڈی دا حقید تکالیفنا فامن کی نئی دا مسلمان ندے او بہترین مسلمان حق دے چنچا خفل گاونڈی تکالیف برداشت ما دا اس سب پوری برداشت کری دی ما تفدی بانی اللہ اجر و ثواب چکم دے غراک نمو سبحان اللہ الحمدللہ اللہ اکبر دو رکاتا موز دا ثواب گنو خود اخفل گاونڈی کے لئے خبر ہوا نواغی برداشت بیا منگ باندی کرا دا اخفل گاونڈی سارا چکم دے احسان دا پرید دا خود سے لری خلق سارا رشتے فاللے شپل گاونڈی زمان نفع تکلیفی مخی دا حدیث ما ہوا ہے چی محمد مصطفیٰ اغا سڑے مومن ندے چی دا چاہ دا تکلیف دا فوجن اخفل گاونڈی دروازہ بند ساتی چیز دا تکلیف ماتا ہونا رس نو بہرحال دا یو اہم مسئلہ دا چی دیر زیاد پریشانی دا دین جوڑی گی من دا خپل گاونڈی تکلیف برداشت او دا حقن خپل تکالیف چکم دے اغا بند کو دا مومن دے اللہ با دا ایمان لذت او خون چکم دے اغا وچکی او یا دا گاون کلا عرضی بھی کلا چکم دے اگا لگ وقت فاروی سفر کے سوک روان دے دائم گاونڈی دے خیال بے ساتھی او دچا مزدوری کی پل خواہ کے سوک مزدور دا غصر اسی گی دا شنکور کی گاونڈی اسی گی دا دیر طولو گاونڈیانو پا منگا تاسو بانی حق دے اللہ جلنہو دی منگتا دا دید حق دا عدائے گئی توفیق